سخی جہان تو ود کے او گھر حسین دائے جتھوں نہیں بلدا کوئی خالی او در حسین دائے سخی جہان شکل ہے وانگ نبی دے نورانی اکبر دے علماء کو آپ پرسون دے جان دے حضرت علی اکبر سے دا چہرہ مبارک حضور دے چہرہ نالی اللہ سبحان اللہ شکل ہے وانگ نبی دے نورانی اکبر دی ہائی وہڑے سار دی رونق جوانی اکبر دی جھلی جیسی تے برچھی جگر حسین دائے سخی جہاں